اگے لوکاں نو پتہ لگا کہ مسلم بن عقیل آ رہے نے، حضرت حسین دے بھائی چاچا زاد آ رہے نے، او باہر نکلے، بڑا استقبال ہویا، خوش آمدید لوکاں گیا، اہلن و سہلن آکھیا۔ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ اوتھے جا کے ابن اوسجا دے گھر ٹھہر جاندے نے، لوکاں نو اطلاع ملدی ہے، لوگ پروانہ وار آ جاندے نے، بیعت کردے نے۔ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ تے بیعت کرن والے جڑے نے، پہلے دن انہاں دی تعداد کوئی 4000 ہے، بڑھدیاں بڑھدیاں اگلے دن حتیٰ کہ 40,000 افراد نے بیعت کر دیتی۔ 40,000 نے جدو بیعت کی تھی تے حضرت مسلم نے ایک قاصد نو خط دے کے مکے بھیجیا کہ میرے بھائی حسین پیارے جلدی تسی کوفے آ جاؤ، حالات بڑے سازگار نے، لوگ تے تڑپ رہے نے، تہاڈی انتظار وچ اکھاں فرشے راہ بنا دتیاں نے، جلدی آ جاؤ نا۔ ایک قاصد ادھر تر پیندا ہے تے ادھروں کسے مخبری یزید نو کر دتی ہے، یزید نو اطلاعاں کیتیاں نے کہ جناب آ دیکھو نا ایتھے ایک بندہ آیا ہے تہاڈے خلاف بیعت لے رہا ہے، اوتھے تے بڑا شور ہے، دنیا دے پیچھے لگ گئی ہے۔ انہیں اوتھوں دے گورنر بشیر بن نعمان بن بشیر نو خط لکھیا کہ فوراً میرے سامنے انہوں پیش کیتا جائے۔ جدوں نعمان بن بشیر نو ایک خط ملدا ہے، انہیں آ کے مسلم بن عقیل نو بلا کے تے آکھیا جناب اے مینوں یزید والوں خط آ گیا ہے، اس واسطے تسی او دے دربار وچ چلو۔ انہاں آکھیا میں تے نہیں جانا، میں یزید دے کول نہیں جانا۔ تے انہاں آکھیا پھر چلو تہاڈی مرضی ہے۔ لوکاں جا کے دسیا ہے یزید جی او بڑا نرم گورنر ہے، او تے او دی فیور کردا ہے، کوئی سختی نہیں کردا، کوئی ایکشن نہیں لیندا۔ چنانچہ انہاں نو برطرف کر کے تے عبید اللہ بن زیاد نو گورنر کوفے دا مقرر کر دتا گیا۔ اے ابن زیاد جدوں آیا انہیں اوندیاں ساری بندے بھیجے کہ مسلم دا پتہ کرو کتھے وے۔ جناب مسلم او دو عروہ ہانی بن عروہ دے گھر وچ نے، عروہ بن ہانی نو بلایا گیا ہے، انہاں نو پوچھیا گیا ہے۔ ابن زیاد نے آکھیا او مسلم کتھے وے؟ انہاں لا علمی دا اظہار کیتا، نہیں دس دے کتھے وے، نہیں تے اپنی جان دا میاں تو سودا کر لے۔ انہاں کہا جان تے جا سکتی ہے لیکن میں حسین دے ویر مسلم نو اپنے ہتھی تیرے سپرد نہیں کر سکتا۔ اوتھے جناب انہاں نو حکم کیتا گیا حضرت عروہ بن ہانی نو کہ اینو جلاد کوڑے مارن، 1000 کوڑے دا آرڈر کر دیتا گیا۔ 500 کوڑا وجہ تے حضرت عروہ شہید ہو گئے۔ اے پہلا شہید کوفے دا شہید ہو گئے۔ انہیں اپنے صفائی بھیجے ابن زیاد نے کہ گرفتار کر کے مسلم نو میرے کول لیا۔ حضرت مسلم نو گرفتار کر کے پیش کیتا گیا۔ ابن زیاد کہندا ہے یا تے بیعت کر لے یا تے پھر قتل ہونے واسطے تیار ہو جا۔ فرماندے نے بیعت تے نہیں ہو سکتی لیکن گلا کٹ دے تے کٹ جائے، اور سر نہیں چک سکتا، سر نہیں چک سکتا۔ ہری ہے شاخ تمنا، ہری ہے شاخ تمنا، ابھی جلی تو نہیں، جگر کی آگ دبی ہے مگر بجھی تو نہیں۔ ہائے ہائے جگر کی آگ دبی ہے مگر بجھی تو نہیں، جفا کی تیغ سے گردن وفا شعاروں کی کٹی ہے، سر میدان مگر جھکی تو نہیں۔ جناب انکار کر دیتا، حضرت مسلم نو بھی شہید کر دیتا۔ آخو انا للہ، اچھی پڑھ لو اچھی، انا للہ و انا الیہ راجعون۔ حضرت مسلم دے 2 بچے، کوئی صحابہ کیے، کوئی رمک باقی ہے۔ تے عمر بن سعد نو بلا کے آندے نے، اے عمر بن سعد
تو میرا رشتہ دار ہے تے میریاں وسیعتاں ایک دو سن لے جدوں میں شہید ہو جاواں تے میرے دو بچے نے انہاں نوں مکے پہنچا دے تے جدوں شہید ہو جاواں میرے کپڑے لا کے مینوں ننگیاں نہ کریا جے تے تیسری وصیت ہے میرے ویر حسین نو خبراں پہنچا دیو کہ مد تینوں مکے تینوں کوفے آن دی کوئی ضرورت نہیں حالات خراب ہو گئے نے مسلم دا ساتھ لوگ چھڈ گئے نے 40,000 بیعت کرنے والے اور جدوں ابن زیاد دیاں دھمکیاں سنیاں تے حضرت مسلم نے انہاں نوں بلایا تے 40,000 چوں 4,000 رہ گئے اگلے دن بلایا تے 500 رہ گئے اگلے دن بلایا تے 30 رہ گئے اور میں ایک سیرت دی کتاب سے پڑھیا اے جنہ چٹھیاں لکھ لے کے بلایا حضرت مسلم جماعت شادی کران لگے نے تے 30 بندے پیچھے کھلوتے نے جدوں سلام پھیر دے نے تے پیچھے کوئی شیعہ بھی نظر نہیں آندا اچھی بولو کوئی شیعہ بھی نظر اوئے 12,000 خط لکھن والے شیعہ اے 40,000 بیعت کرن والے شیعہ جدوں ابن زیاد دیاں دھمکیاں ویکھیاں تے میرے مسلم دے پیچھے نماز چھڈ کے نٹھ گئے آ منافقا آ فراڈیا تساں آپ ہی میرے حسین نو بلایا آپ سدن والے سو جویں میرے یوسف دے پرا آپ لے جان والے سن آپ کھوچ سٹن والے سن آپ وین پان والے سن تساں بھی میرے حسین نو خط لے لے کے بلایا پھر تساں نے اوتھے بیعتاں بھی کیتیاں اور جناب مسلم بن عقیل دے عقیدت دا اظہار کیتا ابن زیاد دیاں دھمکیاں ویکھ کے پھر تسی نماز پڑھنا بھی چھڈ گئے پتہ لگا اے رونا سارا سچا نہیں ہندا رون والے سارے سچے بولو نہیں اویکھ لہا قرآن آندا ہے وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما ينتبه بمؤمن لنا ولو كنا صادقين روندے آئے ابا جی بگیاڑ کھا گیا تے باپ سیانا سی آندا تسی کہو بگیاڑاں کھا دا یوسف بدر منیراں پرہن کیوں کر رہ گیا ثابت کیوں نہ ہو گیا لیراں رون والے جھوٹے نے بولو رون والے گج کے بولو رون والے آپ ہی بلان والے آپ ہی قتل کرنے والے آپ ہی پٹن والے اور میرے مصطفیٰ دی زندگی چل ہور نہ کسے پاسے جاواں میرے نبی دا چاچا حمزہ شہید ہویا آخو رضی اللہ تعالی سید الشہداء دا لقب پاندا ہے 70 میدان احد وچ لاشاں پیاں نے اور میں پوچھنا رب دا واسطہ دے کے میرے مصطفیٰ نے انہاں شہیداں تے ماتم کیتا سارے نہیں بول دے اور ڈر دے بولو نبی نے ماتم کیتا اوے میں کہاں اللہ تو سچا ہے تے میرا مسلک سچا ہے الفضل ما شاء
وحدت بہلا دو. اور مولوی گلفام نے کیا کہ کربلا دے میدان چ سکینہ دے نال حضرت قاسم دی شادی ہوئی. پتہ لگا محرم چ شادی نہ کرنا کوئی مسئلہ نہیں. کرو گے کہ نہیں؟ سارے بولو اگوں تو کرو گے کہ نہیں؟ اونچی بولو کرو گے کہ نہیں؟ جا شیعہ دیا کتاباں کھول کے دیکھنا ہے حضرت قاسم دی شادی اللہ ذو الجلال دی قسم ہے میدان کربلا دے وچ حضرت سکینہ نہ ہوئی. تے شیعہ ذکر آندا مہدی کولی مہدی آخو گپ آخو جھوٹ آخو لعنت اللہ ہے اتی آخو لعنت اللہ ہے. اور پانی پین لبدا نہیں تو مہدیاں چ پان لبدا بولو بولو تو صحیح. نالے جدے برا شہید ہو جن مہدیاں سجدیاں نے ساتھی شہید ہو جن مہدیاں سجدیاں نے سب جھوٹ ہے. اور تھی کٹ نہیں کی بریلویا تھی کٹ نہیں کی تھی. مولویا رات کا ٹائم رات کا وقت بی ایک پردہ دار کنڈ کڈیا میدان کربلا جھاڑو پہ مار دی ہے بوکر پہ مار دی ہے. بی کون ہے؟ میں فاطمہ والی دی بیوی حسین دی ماں کدے واسطے جھاڑو پہ مارنی ہے؟ میرے حسین نہیں تھے شہید ہونے. آخو لعنت پھر آخو پھر آخو. اور دسو مائی فاطمہ بیٹیاں نو شہید کروان واسطے جھاڑو مار سکتی ہے؟ جی آدھی تو بیٹیاں نو بچا نہ آدھی قربان کروان نہ آدھی سب جھوٹ افسانہ نگاری ہے. سچا مسئلہ کے کائنات میں اہل حدیث کا سچا میرے بڑا دل. وہ بعد حضرت قاسم آئے نوجوان لڑتے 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 یہ بھی شہید ہو جاندے نے. وہ بعد حضرت علی اکبر نکلتے ہیں یہ بھی نوجوان 18 سال دا اپنی ماں نو ملتا ہے اپنی پھوپھی زینب نو ملتا ہے اپنی بہن سکینہ نو ملتا ہے اپنے ابا جان دے گلے لگ جاندہ ہے. یہ بھی جا کے تے شہید ہوندا ہے. کوئی صحابہ کی ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ نو پتہ لگتا ہے تے میرے حسین نو علی اکبر بیٹا آندا ہے ابا جان موت دا وقت آ گیا ہے تے ہاں میرا سلام گھر چ میری ماں تے پھوپھی بہناں نو بھی پہنچا دینا تے مدینے والی شورا نو بھی پہنچا دینا. وعدہ کر کے آئے سو کہ آ کے لے جاواں گے. ادھر بی شگرا مدینے چ نکل نکل کے رائیاں کو پوچھ دیے اور رائیوں کو کوے چ آیا تے میرے ویر دا پتہ دسے میرے باپ دا پتہ دسے میری پھوپھیاں دا پتہ دسے میریاں بہناں دا پتہ دسے. اللہ اللہ بھی شہید 6 مہینے دا علی اصغر آیا حلق وچ تیر لگدا تے بھی شہید. اگو انا للہ وانا الیہ راجعون. 6 مہینے دا علی اصغر شہید ہو گیا تے میرے حسین کو ساریاں دیاں لاشاں دفن نہیں ہوندیاں. امیاں یہ نکا جہا بچہ 6 مہینے دا آپ میرا حسین قبر پہ کھود ہے گود علی اصغر نو پایا تے وچ لٹا کے تے اتنے مٹی پا دیندا تے میرے حسین کہندے نے قبر نکی جئی کڈ حسین اصغر نو آپ دفنا دتا لے او مال کا کچھ رکھیا نہیں پلا چار حسین دکھا دتا. واہ وینا نہیں اچھی بولو وین سینہ کو دی
جوان پتر دی لاش سامنے میں 6 مہینے دی بیٹے دی لاش سامنے پئی ہے اور پراواں دیاں لاشاں سامنے پئیاں نے بھتیجیاں دیاں لاشاں سامنے پئیاں نے اللہ ذو جلال دی قسم میرے حسین نے ماتم نہیں کیتا اچھی بولو ماتم جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین تو 14 صدیاں لنگ گئیاں نے اجے تک ماتم نہیں چھڈدا اجے تک پٹنا نہیں چھڑدا اور ماں نو پٹ لے بیٹی نو پٹ لے بہن نو پٹ لے پیو نو پٹ لے رشتے دار نو پٹ لے تینوں کیا کہ تو کربلا دے شہیداں نو پٹنا اہل حدیث دی اجازت دیں گے پھر پٹنا ہی تے گھر وچ پٹ لے کہ جتنا فساد ملک نہ شیعہ دی وجہ تو میں کتے دنگا کتے فساد کتے قتل و غارت کتے لڑائیاں نے کتے جھگڑے میں اور جے نہ بازار وچ نکلن تے لڑائی ہوندی اچھی بولو سارے لڑائی ہوندی میں جے ضیاء الحق نو کہنا تہاڈی وساطت نال کہ انہاں دے ماتمی جلوساں تے پابندی لگائی جائے ہاتھ کھڑے کر کے آخو پابندی سارے گج کے بولو پابندی پھر آخو پابندی اور میں ایک شیعہ دی کتاب جو پڑھیا کہ انہاں دا امام غار وچ کتھے وے انہاں دا قرآن بھی غار وچ 17,000 دی آیتاں نے ایدیاں 6,666 آیتاں نے وہ 17,000 آیتاں نے اور تیرا امام غار وچ تیرا قرآن غار وچ تیرا اسلام غار وچ تے تیرا جلوس بازار وچ جیڑی گاج تیرا قرآن وڑیا امام وڑیا اتنے اپنا جلوس لے جا اتنے اپنے کوڑے لے جا جا کے اتنے پٹ لے کٹ لے اور میں دوسری گل یہ کہنا حکومت کو چاہیے کہ لائسنس ایشو کر دیے کہ عقل نال کرے پہلی گل تو یہ کہ لائسنس عبادت دا ہوندا ہی نہیں اور سارے نہیں بولے لائسنس کدی عبادت دا ہوندا ہی دس میرا شیخا نماز پڑھن آئے ہو جمعہ پڑھن آئے ہو لائسنس لے کے آئے ہو باہر والے بولو تسی بولو اج لائسنس لے کے آئے ہو جمعے واسطے پنجے ویلے نماز واسطے لائسنس لے کے آتے ہو حج کرن چاہیے لائسنس کی لوڑ پی ہے وہ تو ملکوں کے داخلے کا مسئلہ ہے ویزا لے کے آؤ پاسپورٹ لے کے آؤ جہاں بندہ حج کر نہیں جانا باہر کے ملک جائے پاسپورٹ ہوں نا بولو ویزا ہوں نا پہلے حج کر نہ جائے ویزا ہوں نا پتہ لگا حج واسطے لائسنس کی لوڑ جہے لوگ سعودی عرب کے حج کرنا آتے ہیں انہوں کو لائسنس کوئی ہوں پتہ لگا حج کا لائسنس کوئی نہیں نماز کا لائسنس اور روزے کا لائسنس قربانی کا لائسنس اچھی بولو قربانی کا لائسنس آخو بھائی یہ دانی پھر لائسنس کا دیں لائسنس نیکی دا ہوندا ہی نہیں حلال چیز دا ہوندا ہی ساڈے ملک لائسنس ملتے ہیں شراب دا لائسنس شراب دا اچھی بولو شراب دا جوے دا ریس دا لائسنس ملتا ہے اور افیون ویچن دا لائسنس بھنگ چرس ویچن دا لائسنس چکلے دین دا لائسنس گھوڑے کڈن دا لائسنس پتہ لگا جے عبادت ہوئے تے لائسنس دی لوڑ اور گج کے بولو لائسنس دی لوڑ اس واسطے میں یزدانی آنا تیرے گھوڑے دے لائسنس نے شراب دے لائسنس نے جوے دے لائسنس نے افیون دے لائسنس نے بھنگ دے لائسنس نے چکلے بہن
دے لائسنس نے گھوڑے دا لائسنس دیا گھڑیاں ادھر ملدیاں نے عبادت نہیں اچھی بولو عبادت یا لائسنس بند کرو تھی آخو لائسنس جی نہ کڈنا تو جا کے ایران میں کڈن جی نہ کڈنا تو جا کے جی پاکستان چڈنا تو پھر اپنے مکان میں کڈن اور منظور جے قرارداد میں دس رہا ہوں سارے شہید ہوں جاندے نے میرے حسین دی واری آئی رضی اللہ تعالی آخری ویلے خیمے جاندے نے میاں بھن زینب نو ملتے ہیں تے بھن زینب نو ملتے ہیں بچی سکینہ دے سر تے پیار دے نے آخری ویلے لاشے سامنے 70-71 پے ہوئے نے تے میرے حسین بن علی رضی اللہ تعالیٰ نو خیمے جا کے تے بیبیاں نو ملتے ہیں شہربانوں نو ملتے ہیں تے شہربانوں تر لگے آندی ہے اے میرے اثر دیا سائیاں جے میرے کوئی غلطیاں ہو گئی نے تے مینوں معاف کر دیا بہن جانویر دے گلے لگ جاندی ہے تے میرا حسین آخری ویلے وسیعتاں کردا نہیں میری ماں جمیے پینے زین جے تیرا ویر شہید ہو جائے تے لا ترغی علی اشارا ولا تناوی بالویل والویل نیمو جمیے میری زینب جے میں شہادت دا پیالہ پی جاواں تے زینب میرے موت تے میری شہادت انج صبر کر کے وکھائی جویں میری تے تیری ماں فاطمہ نے آمنہ دے لال دی وفات تے صبر کر کے وکھایا سی اصول کافی کا جلال میرے کول پہن وسیعتاں کرتے ہیں تے پہن وسیعتاں کی کرتے ہیں سن والیاں نے آندے نے اے خاہر باجانوں نے برابر علم و بردباری پیش کن و شیطان را برخود تسلط مدے و بر قضائے حق تعالی صبر کن و بر قضائے حق تعالی صبر کن اے میری ماں جمیے زین ویر دی شہادت صبر کری تسی بھی بولو سکینہ دے سر تے پیار دے کرو نکل دے نے شہزادہ کرو نکل دے میرا امام کرو نکل دے مولا حسین کرو نکل دے تے میاں جاندے نے دشمن اگے بکھرے شیراں وانگو نے لڑائی ہو رہی ہے زخم لگتے ہیں تے زخم کھا کھا کے 10 لگے تے نہیں ڈگے 20 لگے تے نہیں ٹکے 30 لگے تے زخم میرا حسین نہیں ڈگدا میں کتاب چ پڑھیا 34 زخم تلواراں دے تے 32 زخم نیزیاں دے پتہ لگا توحید دی وجہ تو چھریاں وجدیاں نے خنجر چلدے ہی لیکن اللہ والے گھبراندے نہیں مینو اس کتاب دے اتارن والے دی قسم ہے او یزدانی جڑے مسلک اہل حدیث تو خنجر کھاندا اپنے بچے ذبح کرواندا ہے جب تک میری جلد وچ جان تے منہ تے زبان ہے میں وہ مسلک بیان کر تو کبھی بھی بات نہیں آ سکتا توحید دا جھنڈا بلند کیتا جائے گا کتاب و سنت دا پھریرا لہرایا پابندیاں لا لو ضلع میرا داخلہ بند کر لو ضلع میں اگے بھی کیا رات میں جیلم کیا اگلے دن لاہور کیا کہ اگر سارے پنجاب چ پابندی لائے گا یزدانی باپ دا ہوا تو اسلام آباد جا کے تحقیق کر کے وکھائے میرے حسین بھی شہید ہو جاندے نے تے بہن زینب نو پتہ لگتا ویر دے لاشے تے آندی ہے ویکھیا
سارا کرانہ لٹیا گیا. ادھر آن تے محمد پتران دے لاشے نے، ادھر پتیجے قاسم علی اکبر تے علی اصغر دے لاشے نے، ادھر ویرا عقیل دے بیٹیاں دیاں لاشاں نے، ادھر عقیل دے پراواں دیاں لاشاں پئیاں ہوئیاں. سارا میدان لاشاں ناٹیا. 72 لاشاں انہاں دیاں نے تے 88 لاشاں یزید دے لشکر دیاں نے. بہن آئی چوری خالی ہو گئی، پیار دین والا کوئی نہ رہا. شالا ویر نہ وچھڑن پینا دے تے نہ پینا مانیا، جنا پینا دا ویر نہ ہوے انہاں کی دنیا تے رہنا. شالا ویر نہ وچھڑن پینا دے نہ نمانیاں پینا، جنا پینا دے ویر نہ ہون انہاں کی دنیا تے رہنا. اللہ جنہ پیروں دے ویر نہیں نیک ویر عطا فرمائے. اللہ جنہ دی اولاد نہیں نیک اولاد نصیب فرمائے. 10 محرم دا دن چڑھیا ہے، شام پہ گئی ہے، میرا حسین نماز نیت لینا ہے تے میاں ادھر تلواراں دے وار ہا رہے ہیں، تلواراں چلدیاں نے، نماز دا ٹائم ہو جاندا ہے. او کاموں کی والیو رب دا واسطہ دے کے گل سمجھانی چاہنا کہ کربلا دے میدان وچ میرے حسین نے نماز چھڈی. او تیرے ملنگاں نے کدی چکھی بھنگ دا پیالہ پینا بے شرما، چرس دا سوٹا نام ہے تے یا حسین آنا. آخو لعنت، پھر آخو لعنت، جڑا نہ آخو دے تے بھی لعنت. اور چرس دا بھنگ دا سوٹا لا کے آنا یا حسین. اللہ ذل جلال دی قسم ہے میری حسین نہ محبت دا اندازہ کر لے. یزدانی تے حسین دا منہ بھی ناپاک لین تیار، اور یزدانی تے حسین دا نام ہی ناپاک لین واسطے تیار نہیں. حسین دا نام اج لینا تے وضو کر کے لینا پیا. دسیا اے نماز عشق ادا ہوتی تھی تلواروں کے سائے میں. انہوں 10 دن کدی نماز سجی ہے؟ بولو اور بولو تو صحیح، کدی سجی ہے؟ 10 دن کٹ کے یار لوگ لالے نے نماز تو 12.25 مہینے چھٹی، حج تو چھٹی، قرآن پڑھ تو چھٹی، عبادت تو چھٹی، زکات تو بولو، اسر تو ساری زندگی دی چھٹی. تے آخو جنت تو بھی اچھی بولو، نماز تو چھٹی، قرآن تو، قربانی تو، زکات تو، اسر تو، روزیاں تو، تے جنت تو. چل سانو سودا وارا کھانا. اللہ اس قوم نو ہدایت دے، اللہ اس قوم نو سمجھ دے. اگلا دن ہویا عمر بن سعد، انہاں سارے لاشیاں دے سر کٹواندا ہے تے میرے حسین دا سر بھی کٹواندا ہے تے میاں ابن زیاد دے سامنے پیش کردا ہے. اے جڑیاں بیبیاں 8 نفوس بچدے نے کردے انہاں نوں بھی اٹھا تے چڑھاندا ہے. ابن زیاد دے سامنے اے مشکات وچ لکھیا ہے، ایک تھال وچ سر پایا ہے تے مشکات شریف وچ موجود ہے. ابن زیاد دے سامنے حضرت حسین دا سر رکھ دیندا. آکھو معاذ اللہ.
اے بخاری دی روایت ہے، میرے ہاتھ میں مشکات ہے تے بخاری دی روایت ہے. اس روایت کے راوی نے حضرت انس رضی اللہ تعالی عنہ، اے راوی نے جدوں ابن زیاد دے سامنے میرے پیارے عثمان دا سر پیش کیتا جاندہ ہے تے ابن زیاد حضرت حسین دے انہاں ہوٹھاں اُتے اپنی چھڑی ماردا، چھڑی ماردا تے حضرت انس رضی اللہ تعالیٰ نے کول نے حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرماندے میں او ابن زیاد انہاں ہوٹھاں تے سوٹیاں مارنا جنہ ہوٹھاں نو آمنہ دا لال چمدا رہے، آمنہ دا لال حسین دی زوال نو منہ چ پا کے چوسدا سی، آمنہ دا لال اپنے موڈیاں تے حسین تے حسن نو چک لیندا سی تے آمنہ دا لال اینا چہریاں تے بوسے دیندا ہوندا سی، اینا بلا اتے نہ ہوٹھا تے سوٹیاں نہ مار جنہاں نو آمنہ دا لال چمدا رہا. غصہ چڑھ جاندا، آندا تیری بھی خیر سلا نہیں لیکن اینی جھوٹ نہیں، اے نبی دا بڑا وڈیرا صحابی ہے، شانہ والا صحابی ہے، میاں ایتھے بھی کچھ دن رہے ہیں تے پھر میرے تے سر ٹنگ دیتے گئے ہیں تے پھر 3 دن ایتھے ہی رہے ہیں. پھر ابن زیاد نے حکم دیتا کہ انہوں دمشق پہنچایا جائے، اوتھے سر پہنچائے گئے ہیں. حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ تے ساتھیاں دے سر جدوں اوتھے پہنچتے ہیں یزید نو پتہ لگدا ہے، ساری کاروائی دسی جاندی ہے تے یزید کہندا شیعہ دیاں کتاباں چ لکھیا ہے اوے ابن زیاد میں تے تینوں قتل کرن دا حکم نہیں سی دتا، میں تے تینوں سر اتارن دا حکم نہیں سی دتا، میں تے تینوں مارن دا حکم نہیں سی دتا، میرے کو حسین آ جاندا تے اسی اپنے سمجھوتا کر لیندے. عزت کیتی، تکریم کیتی، بٹھایا، بیبیاں دا کھانے پانی دا انتظام کیتا. میں دسنا یہ چاہنا کہ پھر 3 سوار دے کے اینا مستورات نو مکے تے مدینے پہنچا دیتا. اور میرے برادر اے واقعہ کربو بلا ہے، اے حادثہ کربو بلا ہے، اے سانحہ کربو بلا ہے، لکھاں عبرتاں تے مبنی ہے، لکھاں سبقاں تے مبنی ہے. اے چ درس ہی درس نے، اے چ سبق ہی سبق نے، اے نصیحتاں ہی نصیحتاں نے. اور نہیں سب تو بڑا پیغام میرے حسین بن علی دے کے گئے ہیں کہ کدی بھی جبر دے سامنے سر چکانا، اللہ دی توحید دا چنڈا کدی بھی چکانا. تو میرے حسین بن علی سبق دے کے گئے میں رب دے دین تو بچے بھی قربان کرنے پہنتے کر دے، مال قربان کرنا پہتے کر دے، اور جان بھی قربان کرنی پہتے درے گچی بولو کرنا. یہ سبق دے کے گئے میرے برادر، میرے وال تک لے، میرے وال ویخ لے تو فیصلے کرنا. میرے حسین بن علی نے شہادت دا جام پی لیا، دے بعد بیوی نے ماتم کیتا. اچھی بولو. زینب پین نے ماتم کیتا. اچھی بولو. اور بعد وچ سکینہ نے ماتم کیتا. زین العابدین بچ گیا انہیں ماتم کیتا. اچھی بولو کیتا. زین العابدین دے پتر امام باقر نے ماتم کیتا. امام باقر دے بیٹا امام جعفر نے ماتم کیتا. گھوڑے کڈے. پرسوں چوتھ میری لاہور تقریر سی، خطیب ملت علامہ احسان علی ظہیر میرے نال سا، دھرم پورے ایک کانفرنس سی تے شاکو دا ٹائم کعبے دے رب دی قسم دونوں اسی گڈی چ بیٹھے، ڈرائیور میرا چلا رہا سی تے اگوں بابے ہوری آ رہے سن. سمجھ گئے ہو؟ چٹے رنگ دے بابا جی آ رہے سن، اتنے کالا کپڑا پیا ہوا سی. تے جدو ساری گڈی اگاں گئی تے بابا جی ڈر گئے تے اڑ گئے
بابا جی تے بابا جی لد کرن لگ پے اور تیرے بابا جی دیا لداں نکل جاندیاں جیڑا لگام پھڑن والا کھچدا پیا تے بابا پیچھا جاندا ہے وہ کھچدا علامہ صاحب مینوں آندے نے ویکھ بابا کی کردا میں کہیا جی اپنے دے آکھے بھی نہیں لگدا اے اپنے نوں بھی پہچاندا ساڈے کاموں کی میں سنیا آکھے والے آکھیا اے جیڑا اپنے پتر سکے منہ اس گھوڑے تھلے نگا دے گا وہ گھوڑا ہریا بھریا ہو جائے گا یزدانی آندا اول تے وہ گھوڑا ہی نہیں جدے اتنے حسین بن علی سوار ہوئے پر جے وہ گھوڑا بھی ہوئے پھر بھی اللہ ذوالجلال دی قسم اے تیرے سکیاں بچیاں نو ہریا نہیں کر سکتا جڑا اپنے عظیم سوار حسین بن علی نو بھی نہیں بچا سکیا گھوڑا مشکل کشا نہیں تے گھوڑے کا سوا بھی مشکل جے مشکل کشا حسین ہوں تے بچے زبانہ کروا لینا تے جے میرا علی مشکل کشا ہوں تے ساری اولاد ذبح کروا آ بھی تے شہید ہو گئے اور یزدانی آندا تے نے آندیاں ہی رہنا جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہوندا جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہوندا جنوں خود مشکل آیا اور نہیں مشکل کشا ہوندا جنوں خود مشکل آیا علی مشکل کشا نہیں اللہ مشکل کشا ہے گج کے بولو کون مشکل کشا ہے علی مشکل کشا نہیں اللہ مشکل کشا ہے جو حاجت مند خود ہوئے اور نہیں مشکل کشا ہوندا جنا خود مشکل آیا اور نہیں مشکل کشا ہوندا جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہوندا جو عابد خود ہوئے لوگوں اور نہیں معبود ہو سکتا مینوں اگے پتا سی جدن خاص پروگرام ہوئے ادھر ساڈا سپیکر اللہ کی رحمت نے چلنا ہی جو عابد خود ہوئے لوگوں او نہیں معبود ہو سکتا اور شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا ایک گل بسرے دی بتانا چاہنا عقیدے دی اصلاح کرنا چاہنا کہ میرا حسین جو مشکل کشا نہیں حاجت روا نہیں تے بولو عالم الغیب بھی تو ساتھ میں یزدانی کنے پتہ لگا ہی وہ جی عالم الغیب میرا حسین ہوندا تے مسلم دے ناقیل نو پہلو حالات دا جائزہ لین کدی بھی گل سمجھ آ رہی ہے شیعہ دا کر رہندا ایمان نہ دسو کوئی مذہب ہے وے اور بولو نماز سے کہ عبادت ہے قرآن پڑھیے تو بولو حج کریے تے اور بولو قربانی بھی تو عبادت سمجھ میں چاہتی ہے کہ آپ درب کی عبادت ہے اور بولو درب کی مسئلہ ہے میرے حسین کیتا یہ درب علی مرتضی کیتا بولو امام جعفر کیتا باقر کیتا زین العابدین کیتا آمنہ بلال کیتا فاطمہ الزہرا کیتا زینب تے سکینہ کیتا میں درب نو مندا ہی نہیں من ضرب الخدود وشق الججوب وداب داغ الجاہلیہ پھر ایسا میں میرے مصطفیٰ نے فرمایا لعن اللہ النائیۃ والمستمعۃ اے وین
سننے والی تے بھی لعنت ہے تے ویکھن والی تے کرن والی تے بھی لعنت ہے کرن والی تے بھی لعنت ہے سنن والی تے بھی میرے برادر پتہ لگا جے میرے حسین نو علم غیب ہوندا تے کدی مسلم بن عقیل نو پہلوں کر دے اللہ تو سچا ہے تیرا قرآن سچا ہے تیرا مصطفیٰ سچا ہے وقت بڑا ہو گیا یار جندہ صحبت باقی میں الفاظ سے اکتفا کرنا ختم کرنا اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا صدق اللہ العلی العظیم